میں گزارش کرندہ پہ بس میں یاسین دے بانی میرے عزیز ملک نیاز عباس نیاز بھرپور تالیاں نال استقبال کرے سو اور اسی انہاں دے شکر گزار ہیں کہ انہاں پچھلے دی تریوی نو مار صاحب دا ایک خوبصورت تعزیتی فنکشن کرایا. سارے دوست انہاں واسطے تالیاں لاؤ. ملک نیاز عباس نیاز. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. جملہ معزز احباب سامعین کرام جملہ شورائے کرام نو بندہ ناچیز نیاز عباس دا سلام عرض ہوئے. چند منٹ دی حاضری اور دعا جی. میرے وطن وسیب وچن دے واسی تانوں اج پرچامن آیا. میرے وطن وسیب وچن دے واسی تانوں اج پرچامن آیا. شہراں دا نہیں ساڈا ساجا ہویا ہے نقصان دسانن آیا. یاسین ریاض دے وسدے ویلے یاسین ریاض دے وسدے ویلے تانوں یاد کرانن آیا. میرے سائیں بنے آئے نہیں ترول ویسان دل آسرے لانن آیا. مہربانی جی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی. ودی ریت ڈھوٹے سے نہیں لبنا ٹور ادب داؤ سردار گیا. ودی ریت ڈھوٹے سے نہیں لبنا ٹور ادب داؤ سردار گیا. گل سچ دی کر کے شہری وچ ہو ڈر او ہک ستیار گیا. اس لائن دا توجہ. جے لم کرلاوے ہے قسمت لائے نال ریاض بہار گیا. ہر سجن سوا غمگین ودائے گھٹ دے او پار اروار گیا. مہربانی مہربانی جی مہربانی مہربانی جی. جس شائی پئی کیتی شاعری تے او تخت نشین ریاضے. جس شائی پئی کیتی شاعری تے او تخت نشین ریاضے. ہر صنف دے کان پنجابی وچ مٹوا تسکین ریاضے. ہن نیاز یتیم صدیمنا ہویا گئے وقت رنگین ریاضے. ساڈے سر تے کہیا ہاتھ رکھنن دسو کئی یاسین ریاضے. مہربانی مہربانی جی. آخری دوڑا جی بھائی اور دی فرمائش سے دوبارہ دوڑا جی. جس شائی پئی کیتی شاعری تے او تخت نشین ریاضے. ہر صنف دے کان پنجابی وچ مڈھوا تسکین ریاضے. ہن نیاز یتیم صدیمنا ہویا گئے وقت رنگین ریاضے. ساڈے سر تے کہیا ہاتھ رکھنن دسو کئی یاسین ریاضے. آخری شعر جی. ہر صنف پنجابی شاعری دی سونی بات ترتیب نہ لکھسی. لطیف صاحب. ہر صنف پنجابی شاعری دی سونی بات ترتیب نہ لکھسی. نل ہجر دے دارو شاعری وچ کوئی ہور طبیب نہ لکھسی. لکھی ریاض حقیقت سچی دی. مہربانی جی میرے انکل جی مار ظفر صاحب ابو دی پرانی سہیلیاں او تشریف لائے ہیں جنہاں موسٹ ویلکم. تے دوبارہ جی آغاز. ہر صنف پنجابی شاعری دی سونی بات ترتیب نہ لکھسی. نل ہجر دے دارو شاعری وچ کوئی ہور طبیب نہ لکھسی. لکھی ریاض حقیقت سچی دی کوئی نیک نصیب نہ لکھسی. جویں لکھ گیا نیاز زمانے تے کوئی ہور ادیب نہ لکھسی. اسلام جی مہربانی جی مہربانی بڑی مہربانی. تازہ ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں. بھائی قدیر خان بلوچ سیالوی مووی میکر چاک نمبر ہے سب جتر ضلع جھنگ تو
बड़ी मेहरबानी